ڈگیا پیا جیویں بھار توں رچھ ڈگ پوندا اے۔ او مینوں ایہہ دس، چھتاں دی مٹی پوری ہوئی اے کہ نہیں؟ اوئے اتے او مٹی آ، تیرا مرنا سڑدا ونا۔ شاباش کہ شاباش، پیو دادا نوں شاباش ای۔ آ کسے گندی نسل دے آ۔ اے تیرا چھوٹا بھرا جینوں گل پیا کرنا ایں، کھاندا پیندا نکھردا ودا۔ آ کڈی لاش ای۔ آ سنڈے تیرے کول بٹھل نہیں چا تے لتھا گیا۔ آ سنڈا مینوں نہ سادا بلا بولی ڈرم ٹھٹھا۔ بڑا کہ تیرا نمبردار آ، بے غیرت آ۔ آ بو دے مارے ہوئے، کم کردا نہیں، پھلکے توں ہک ٹائم دے تن تن پھیرنا۔ تیرا ککھ نہ رہوے۔ کھاونا نہیں اے۔ تے کھاونا تے کم میں کرنا۔ اوئے ہوئے۔ ایدوں اودوں گواڈی آن کے تہاڈا تماشا ویکھسن۔ اے لعنتی آ، تنخواہ دا مینوں پہلے دے دے، ہن واسطے کم مرے نوں موت پے جاندی۔ میں گل سن طوطیا میری، جے ایتھے ساڈے ویہڑے دے وچ کم کرنا نا، تے نوکر بن کر آیا، تے بھنوئیا نہ بن۔ نہیں بننا بھنوئیا، تسی چپ کیتی کرو۔ اجا آ گیا باہر لیا۔ نہیں، توں وی چنگی دھوڑ کڈھی کھڑی، اوہنوں ایہہ نہیں پیا آندا، ساڑا نہ بن کے دا بھنوئیا، دند پکڑدی بک بک۔ میں تھوڑے گئی تاں۔ پورا۔ کی آکھوں میں؟ وڈا چودھری بڑا لتاں نہیں مریندا وی جو ساری تنخواہ میں دیندا ہی جو۔ اللہ بنا۔ اللہ، مینوں ٹپیا نا، مینوں ٹپیا نا۔ ٹھیک ہے۔ اگے او چھڑ جاؤ، توں چھڑ دیا۔ ذلیل دے بچے، پٹھوں مار تے میری، توں آویں سہی۔ اس آکھاں کی اے جگے نوں کہ آ دتا پاندا ذلیل دا بچہ۔ میں دیکھو تے پچھاں جا کے جگو کولوں۔ کھلوا کھاں ایتھے۔ ایہو پنڈ ای دسیا ایہنے چودھری دا۔ چلو رل کے چلنے آں، منت ترلا کرنے آں اماں۔ ہو سکدا اے اللہ اوہدے دل چ رحم پاوے تے آپاں نوں آکھے بھئی ایتھے رہ لو۔ بالکل، بالکل۔ یا کھاون پیون واسطے سانوں کچھ دے دیوے۔ میاں جی، جے پچھلیاں کوئی نہیں نہ رکھیا آپاں نوں، تے مینوں تے اس چودھری تے وی امید کائی نہیں او۔ او نا امید نہ ہووو، اپنے کول ہور راہ وی تاں کوئی نہیں۔ چلنے آں، مڑ ویکھی جاسی جیہڑی ہوئی، اگاں ٹرو۔ چلو آؤ۔ چودھری صاحب، سارا کم ہو گیا، ہن گھر جاندا رہواں؟ گھرے کی کرن جاسی؟ ہاں؟ گھر نہ جاواں؟ گھرے کرن جو، تاں پچھلا کمرہ کنے صاف کرنا؟ میں جاڑے لا چلدے اندروں۔ جاڑے لا۔ او جا، جا جاڑے لا۔ اوئے ابا، آرام نال بول، سر دوپہری اس وچارے دی کیوں جان کھادی کھڑا؟ ہاں ابا، سر دوپہرے اوہدی جان کھادی کھلائی میں نا۔ آ جیندی وکالت کردا پیا ایں، او تینوں چنگا بھلا پتہ اے، اوہدے یکدم ڈھڈے پیڑ اٹھیندی اے۔ اوئے اوہدے ڈھڈے کوئی نہیں پیڑ اٹھیندیاں پئیاں، توں کام نوں ہور نہ چا۔ تہانوں پتہ پہلے دے دا نکما اے، ایہہ ابے ہوراں ہی رکھیا، اوہنوں برداشت کر لوے، ایندا مطلب تے نہیں بھئی اینوں جس مرضی اے ذلیل کیتی رکھے۔ ذلیل کاہدا، پیسے نہیں لیندا؟ جے تنخواہ لینی اے تے کم کر، نہیں تے دفع ہو جا ایتھوں۔ ایندے نال دبا بھجا ہی چا تے چنگا، جنا اوہدے تے ظلم کردا پیا۔ ظلم کاہدا کردا پیا؟ پیسے نہیں لیندا، کم کرے۔ او بندی تے میری چھٹی اے، کی کراں، غریبی دے ہتھوں مجبور آں۔ توں غریبی دے ہتھوں مجبور ایں، میں پیسے دیون دے ہتھوں مجبور آں۔ تے سیلاب دی وجہ توں بہت بندے مجبور آئے کھوتے نیں، لیکن میں منہ کسے نہیں لاونا۔ بس ابا، ایہہ با کم چھڈیں نا۔ جا۔ او آڑو صاحب، گل اے سدھی پدری سندراں دی۔ جے بندے دا پتر بن کے ایتھے کم کریں، تے اساں ایتھے ہن کم تینوں کرن دیونا۔ جے توں ایویں بدنیتا رہی ہو، تے کوئی تنخواہ نہیں ملنی، تے کھلے مارنا میں 100 تے گننا ہک تے مڑ تینوں ایتھوں بھجائیساں، پوچھل تیری ہتھ دے تے۔ پوچھل لپیٹ لوے تے ایتھوں نکل جاوے۔ او بیگم جی، ایہہ بندہ اے، کوئی بولی کتا نہیں۔ او، ایہہ میری نال کردا پیا بے عزتی۔ توں غصہ نہ کیتا کر۔ آ چاول چٹورے چار چوہے وڑ گئے، پھڑے نیں، باہر سٹ آ، بے من جاندے آ۔ سٹ۔ او ذلیل دے بچیا، تمیز ہی کوئی نہیں ہیگا۔ ایندی میں سائیڈ لینا، پر گل ایہہ ہے، ایہہ کوئی دنیا دا آخری حرام دا۔ ایندی سائیڈ نہ لے، توں آپدی سائیڈ صحیح رکھ۔ اوئے ابا، ہن ایندی سن لے کی آہندی۔ کی آہندی بچہ؟ میں ایہہ گل کردی آں کہ اج میں آپدی ماں توں اوجھری کھلوتی آں، میں آپدے پیکے لیاؤں۔ کوئی گل نہیں، جاندے رہو پتر، شامی آ جاسو نا۔ ہاں، شامی آ جاسو۔ جاؤ، کوئی مسئلہ نہیں۔ چلو ابا، اسی جاندے پئے آں۔ ہاں۔ تے سیلاب جیہڑا اوہ ٹھاٹھاں پیا ماردا ہے۔ ہاں۔ پانی جناب دریا توں بڑا اُتے آیا کھلوتا ہے۔ تے آپاں نوں فائدہ ہے، آون دے، پانی آوسی تے لوک ہوسن تے اپنا مال بڑھسی۔ اوئے ہوئے، اوئے ابا، ویکھ لے۔ او پچھلی دفعہ وی توں ایہو ہتھ رکھیا ہا۔ او مجبور جیہڑے بیٹھے آ، ترے چار گھر بقایا تے بھانڈے چا تے اٹھ گیا۔ اوئے ابا، مریاں نوں ہور نہیں ماریدا۔ اوئے ابا، اینے کھاندے پیندے آں تے مڑ وی اپنی پوری نہیں پوندی پئی۔ او پتر، ساڈے پاکستان دے وچ سب توں زیادہ پیسے کماون دا طریقہ ایہو ہے، جدوں کوئی مجبور ہووے، اودوں ہی فائدہ اٹھاؤ۔ بس کر ابا، ہور میرے نال کوئی زیادہ گل نہ کر، جیویں تیری مرضی ہے توں اوویں کر۔ توں مرضیاں نوں چھڈ تے مینوں میری ماں دے گھرے لے چل۔ توں نہ رہ جاویں، ٹر چلیے۔ ٹر چلیے، اگے لگو، پیو کول لو سکوٹر دی چابی۔ ابا جی، دیو کھاں سکوٹر دی چابی، لے جاواں سر دوپہرے اینوں۔ او پتر، موٹر سائیکل نہیں لے جاونا، تیل زیادہ پیندا ہے، اینوں صحیح کراون والا، نالے تیل بڑا مہنگا ہے۔ او سائیکل چاؤ تے جاندے رہو۔ اے لے کھاں، تیرا پیو تاں میں آہنی آں کوئی شے نوں وقفہ نہیں دیندا کہ توں میرے ویہڑے دے وچ اتنا پد وی چیز کر جاوے۔ موٹر سائیکل تاں نہیں دیندا کیونکہ اوہ تیل زیادہ پیندا نا۔ پیو دے کناں نوں مروڑا دے تے تیری ڈوئی دے باہر میرے پیکے گھرے وی چلنے آں۔ چس کرائی کھلوتی ایں گل والی۔ او میرے پیو دی ڈوئی تے بہہ تے جاؤں اے، میرا پیو اے، اک کن والا کھوتا نہیں۔ مڑ اوہنوں آکھ چا دیوے کھاں سکوٹر دی چابی، تے سب بن تے بہہ جاندا ہر چیز تے۔ چپ کر تے کھڑو، میں کھوتا نا، توں کھوتے دا پتر ایں تے آ کھوتے دی سمانی۔ آ جاؤ۔ اے لے کھاں۔ چلو ہن ایں کریے، کھوتو کھوتی ہو گیا، ابا ہنگدا ہنگدا سانوں باہر گلی تے چھڈ گیا۔ ایں کریں، جاون لگا توں آہدے سائیں کھوتے دے کن پھڑ تے جاویں، تے آون لگا کھوتی تیری دے کن پھڑ تے لے آوسی۔ بس۔ ذلیل دی بچی۔ جاؤ اگاں۔ آ جا۔ ابا جی۔ ہاں۔ آ ایہنے پیچ کس تے آ نک نوں کس کے رکھو۔ ہور ذلیل دی بچی۔ اور کھو نہ جا۔ ایہہ کون ہن جنہاں نوں بھا کے بیٹھی ایں ایتھے؟ ایہہ لاچار نیں، تاں انہاں نوں ایتھے بھائی بیٹھی آں۔ تے آپدے گھر جاون، ایتھے کیوں بیٹھن؟ لاچار نیں۔ آ ویکھ لے بھائی، اسی سیلاب دے مارے ہوئے آں۔ اسی بوہے بوہے گئے، پر ساڈی کسے امداد نہیں کیتی، کسے رہائش نہیں دتی۔ خدا دا واسطہ ای، سانوں رہائش دے چا۔ او یار، جے رہائش نہیں توں دے سکدا سانوں، تے اج دا کھانا تے دے دے سانوں۔ رہائش دا اسی فیر کتے اگاں جا کے بندوبست کر لواں گے۔ ہاں بالکل، میرا پتر صحیح آکھدا پیا، اسی بڑے مجبور آں۔ آ ویکھ، میں تیرے اگے ہتھ جوڑدی پئی آں۔ بھائی، میرے جڈے تے تیری بھین وی ہونی اے، مینوں بھین سمجھ کے سانوں اک ٹائم the کھانا کھوا دے۔ آ ویکھ یار، تیرے اگے ہتھ بنھی کھڑے آں، ٹریا نہیں جاندا پیا، ہن تے بڑے مشکل نال تیرے کول ایتھے پہنچے آں۔ مہربانی کر یار کوئی۔ ہاں جی، او یار، ساڈا تے سارا کجھ ہی سیلاب وچ رڑھ گیا ہے۔ بچے آں تے اسی ایہہ چار پنج ہی بچے آں۔ آ بھائی، آپدا پتیلے رنگا سر نا ایتھوں لے کے نکل، میری جوان سوانی اے۔ او یار، چلا تاں اسی جانا ہی ہے۔ اے صبح دے بھکھے ہیں، ٹر ٹر کے لوکاں کولوں پناہ منگ منگ کے تھک گئے ہیں یار۔ آ تیرے اگے ہتھ بنھنے، خدا دا واسطہ ای، سانوں اک ٹائم the کھانا تے دے دے۔ توں میرے پیر پور نہ پھڑ، جے تیرا منہ ہے نا چوراں رنگا، اگلے دینہہ ویہندے تے رات ڈکیتیاں کردے نیں۔ توں چل، توں نکل چل۔ شاباش۔ اے ہن اگاں جاندے رہو، پچھے مڑ مڑ کے کی ویہندے نیں؟ وے بٹیریا، اک ٹائم دی روٹی دی کیہڑی گل سی؟ توں دیویں آ چا ہاں، تینوں کی پیا ہوندا سی؟ آ میری ماں نہ بن، سوانی رہو، تے نالے لسن دا گلاس لے کے آ۔ چل۔ ہن رہ وی پو، کچھ نہیں ہوندا۔ اوئے ہوئے، پچھاں کم بڑے ہیگے نیں تے اس وجہ توں جاندا پیاں۔ میں ہن کی آکھ سکدی، کرو آپدیاں مرضیاں۔ بیگم! او! سیوے والی ککڑ تے اندر ہی وڑی رہی کھاں۔ اے لے کھاں، گل کیتی بیٹھا، ہن کی ہو گئی آ؟ چلیے ہن، اتھے آ تے تیرا دل لگ جاندا پیکیاں تے بھائی؟ کیندا دل نہیں لگدا بھلا پیکے گھر؟ توں مینوں ہک گل تے دس۔ ماں پیو ساریاں نوں پیارا، کدے توں آودے پیو کول دور ہویا؟ جے اتھے رات دی پا لوے تے کیہڑی تکلیف ہون پے جاندی کہ ہنے پچھاں جاواں؟ ابے دا پتہ تے کاہلی جیہی طبیعت دا ہے۔ کاہلی جیہی طبیعت۔ اوئے، ہن کیہدا تیار ہوئے کھلوتے نے؟ آہندے اسی گھر جانے، اجے ساڈا چاہ وی نہیں بھریجا۔ او نا نا بھائی، میں تہانوں اج نہیں جاون دینا۔ اللہ دا ناں ہے، ابا سانوں جاون دے۔ میرا پیو جیہڑا ہے نا، او مارسی مینوں خسے، او تینوں پتہ نا، اجے مینوں مارن نوں نہیں کھلوندا۔ او جگیا، کوئی گل نہیں، ساڈی خاطر لتر ہی کھا لے، رہ کے جا میاں۔ ابا، اینوں منا لوو، تے میں تاں ساری زندگی تہاڈے بوہے تے جاونا ہی کوئی نہیں۔ جگو، ہن منیجے، تینوں سارے آہندے پئے نے۔ کمال کیتی کھڑی ہے بھائی توں وی آکھن والی۔ او پئی آہندی ساری زندگی میں اتھوں جاون نوں نہیں مندی، تے توں پیا آہنی من جا۔ او میں کیویں من جاواں؟ او میاں چن بھرا، ساڈی مجبوری ہے تے سانوں جاون دیو۔ خدا دا ناں نے، اسی بڑے ہور وی کم کرنے نے جا کے۔ او نہیں، اے میرے پتر اس واسطے گل کردی پئی ہے، جے تیرا دل نہیں مندا نا، مڑ توں وگ جا۔ ہاں ابا، بس اینوں آکھ جاوے۔ ٹر پو۔ ٹرو، آؤ جی، لو تشریف اگوں۔ اگے تینوں تاں لگیاں ودیاں نے۔ پچھوں اتھوں تیلی تینوں لگدی ہے تے اتھے بھج کے تے اتھوں لگدی تے پچھے بھج کے ٹرو آؤ۔ او پیار تاں لون دے ابے کولوں جاندے۔ لے ہن پیار ہی نہ، توں مچا والا توں۔ چنگا میرے پترا، تے پھیرے شیرے مارے کبھی تک کر۔ چنگا ابا۔ چنگا۔ نہ ماں پیو نہ کر۔ ایدے ملن تے دے سالے نوں۔ سالے نوں۔ چنگا ابا۔ جاؤ، اللہ تہانوں خیری میری لے جاوے۔ چنگا۔ چنگا۔ ہاں، لڑدے نہ رہوے اجے۔ توں ابا مال دے پٹھے کتر لے نے۔ پترا، پٹھے کترے پین تے میری ڈوری پیڑ تے چا تے مال دے کھانے گھر چا۔ السلام علیکم چوہدری صاحب۔ وعلیکم السلام۔ چوہدری صاحب، شاید تہانوں پتہ ہے کہ نہیں، اسی تہاڈے پنڈ دے وچ آئے ہاں۔ پانی آیا سی، ساڈا سارا کجھ ویہہ گیا۔ اسی پناہ لینا چاہنے ہاں۔ سویر دے بھکھے ہاں، سانوں کسے کھانا نہیں دتا، کسے پناہ نہیں دتی۔ ایتھے بہو۔ اچھا، ہن دس کی آہندا پیا ایوں؟ چوہدری صاحب، جنی دیر تک ساڈے گھراں دے وچوں سیلاب دا پانی نہیں نا سکدا، اودوں تک پناہ چاہیدی۔ پھر محمد پناہ چلے جاؤ۔ او چوہدری صاحب، جے ساڈے کول محمد پناہ جان جوگا کرایہ ہوندا تاں اسی انہاں پیسیاں دی روٹی نہ کھا لیندے۔ اسی تہاڈے کولوں پناہ منگن آئے ہاں۔ جی چوہدری صاحب، سانوں پناہ دے دیو۔ چوہدری صاحب، مہربانی کرو، میں معذور ہاں جی۔ چوہدری صاحب، سانوں روٹی تے رہائش دے دیو، اوہدے نال نال تہاڈا وی بھلا ہو جاسی۔ کرو بھلا، آ دیو پیسے تے رہوو ایتھے۔ او چوہدری صاحب، تہانوں کنی واری دسے، ساڈے کول پیسے کوئی نہیں۔ پیسے کوئی نہیں تے لون کی آنے؟ دفع ہو جا ایتھوں۔ او پیسہ، پیسہ، پیسہ۔ او اے صرف ناں دا اسلامی جمہوریہ پاکستان رہ گیا ہے۔ او دھیاں بھیناں تے قتل بشکا لیندیاں نے۔ میں سویر دا پورے پنڈ دے بوہے تے اپنیاں دھیاں بھیناں لے کے گیا۔ او مینوں کسے رہائش چھڈ تے ہک ٹائم the کھانا وی نہیں دتا۔ او اس پیسے دا کی کرنا جے؟ جنوں ویکھو پیسے دے پچھے پیا ہویا ہے۔ او غریباں دے خون چوس کے پوری نہیں پئی، غریباں دے ڈنگر چھڈا کے، چوریاں ڈاکے مرا کے پوری نہیں پئی۔ او غریباں دیاں دھیاں بھیناں دیاں عزتاں لٹا کے تہاڈی پوری نہیں پئی۔ او کی منہ وکھاؤ گے رب نوں قیامت والے دن؟ کی منہ وکھاؤ گے؟ او رب نوں یاد کرو، اپنی قبر نوں یاد کرو، غریباں تے ظلم کرنا چھڈ دیو۔ او جیون دیو غریباں نوں۔ بس۔ جیون دیو، جیون دیو غریباں نوں، جیون دیو۔ او میں وی جوانی چ ایسے طرح کہندا سی، لیکن اے دور ہی ایسا ہے، اے دور ہی ایسا ہے، پیسے دے بنا کسے دی نہیں سندا۔ دفع ہو جا ایتھوں، چل بھائی، چل۔ ساری زندگی میں وی ایہی چاہندا سی کہ پیسے دے بنا سب کجھ مل جاندا ہے، لیکن اتنے دھکے کھادے زندگی چ کہ پیسے توں علاوہ کجھ نہیں لبھا۔ بیگم جی۔ ہاں۔ ایہہ پتہ جے کی لکھیا ہویا؟ کی لکھیا ہویا؟ مجبور تے بے بس انسانوں کی مدد کرنا چاہیے۔ سیلاب آلے لوگاں دی دل کھول کے انہاں نوں کھانا، بسترے اور رہن واسطے جگہ ہر انسان نوں دینی چاہیدی۔ مسلمان ہون دے ناطے تے۔ لیکن ایہہ تاں ساری گل ہی الٹی ہے۔ او سنو او معاشرے آلیو، ساڈے لوگ اج کل تے کی کردے نیں؟ او جیہڑی 20 روپے دی شے ہوندی ہے، او 100 روپے دی دیندے نیں۔ حالانکہ ہونا کی چاہیدا ہے؟ او جیہڑی 100 والی چیز ہے، او 20 روپے دینی چاہیدی ہے۔ انسان بے بس ہو جاندا ہے، مجبور ہو جاندا ہے، تاکہ اس وچارے کول کھان نوں کچھ نہیں ہوندا، پین نوں کچھ نہیں ہوندا اور اوہدے کول رہن نوں جگہ نہیں ہوندی۔ لیکن اج کل او بندے صرف ناں دے مسلمان رہ گئے نیں۔ او مسلماناں والی انہاں چ گل نہیں رہ گئی۔ اوئے اج جنیاں وی لاشاں پئیاں نیں، اوئے پریشانی توں مرے نیں۔ اوئے انہاں کول رہن دی جگہ نہیں سی، اوئے کھان اور پین نوں کچھ نہیں سی۔ اس وجہ توں ایہہ اپنی جان دے کے ایہہ مر گئے نیں۔ تے ایندا ذمہ دار کون ہے؟ اس علاقے دا نمبردار۔ بیگم جی، تیرا سوہرا تے میرا پیو۔ تے جگا، ہن آپاں کے کر سکدے آں؟ کر کچھ وی نہیں سکدے، لیکن ہر بندے نوں میسج تاں دے سکنے آں نا۔ اوئے خدا دا ناں لے، اوئے مسلمان ہون دے ناطے تے اوئے ہر مجبور دا اوئے ساتھ دتا کرو، بلکہ مرے نوں ہور نہ مارا کرو۔ تے جیہڑے جے پنڈاں دے چودھری نیں، بھاویں او میرا پیو کیوں نہیں، اوہنوں بھرے چوک چ اوہنوں سزا دینی چاہیدی ہے۔ ہاں۔ اوئے ہاں۔